علیہ کرم حسین کا فطرس کو پر دے دیے ورنہ بنا پروں کے اڑانا حسین جا اللہ اکبر ماں حسین دی راضی ہونے تھوڑے ویڑھے آباد ہون سلوات حکت باوازے بلند تلاوت کرو سارے جی میں مجمع سلوات بھی اوہیں ہونی چاہی دی اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھو صلوات الحمدللہ الرحمن الرحیم والعاقبۃ للمتقین والجنۃ للموحدین اچھی صلوات والنار الصلاة والسلام على شفيع المذنبين الذي كلا في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين پڑھو صلوات المتحلل بكبائر النبوات کیا بات ہے کیا بات جڑے بول پایا ماں حسین دی تھوڑی تے راضی ہوئے جڑے نو بولے انہاں تے ماں حسین دی ڈبل راضی ہوئے شاید تھوڑے ویڑھے آباد رابن اتنا ہی میں پڑھنا ہے سر چوائے بھائی میں جلدی پہ کریں دا میں پہلے بھی عرض کی تھا طبیعت ناساز ہے زندگی دراز ہوئے میرے بھائی دی کمر عباس دی انہوں میں وقت دیتے ماں حسین دی اسنو عرشان دے بخت لاوے تو میں ایک شعر قصیدہ دا جناب نے جھولیاں پاور لگا کوفے دا ممبر تے بیٹھا ہے تیڑا میڈا پہلا امام جڑے ہاتھ بدی بیٹھے ہیں انہاں واسطے میں گل کی دی ہے میں بسم اللہ کرا تیریاں زندگی ہوون میری طبیعت ٹھیک نہیں زندگی باقی تا ملاقات تا باقی سر چوائے بھائی ممبر تے کون بیٹھے حسنین دا بابا کعبے دا کعبہ نبی دا ویر سیدہ دا شہر یا میرے وطن والے علاقے والے ہو تسا میرے واسطے بیگانے نہ ہو کوئی میں اتھے مہمان بن کے آیا نہ کھڑوتا میں اپنے گھر کھڑوتا عزاداراں کو لو دعا لون واسطے حاضر ہو گیا 70 میں تبدیل چکرا جو ممبر تے کون بیٹھے ان آنکھاں چا ممبر تے ممبر دا اصلی وارث بیٹھے مہربانی بادشاہ امیر کائنات نے اے ان ید اللہ ہاتھ نو کیتا بلند کہندے تا سیر تو لنگائی نے ید اللہ ہاتھ نو کیتا بلند سامنے ہاں کوفیاں دا مجمع حسنین دا بابا پیاد ہے پچھو میں علی کو لوں جو میں علی زمینہ نالوں آسمانہ دے راہ رستے بہتر جان سوکھی گالا یار چپ کر گیا ہو آسمانہ دے راہ رستے بہتر جان بادشاہ دی ایک گل کرنی کوفی ایک بے دے کنے لگے آدھن او دیکھو علی کے بیٹھا آدھے او دیکھو علی کی بیٹھا آدھے آدھے زمینہ نالوں آسمانہ دے راہ رستے میں علی حسنین دا بابا بہتر جاندہ بادشاہ جائیں ویلے کوفیاں دی یہ حالت ڈٹھی ہے نا
امیر کائنات نے حسنین دے بابے نے جیڑی گل کوفیہ نال کیتی ہے اجازت سناواں قصیدہ سارا دا موڈ ہے بھائی نام علی دی گو جاونی چاہی دی ازاداراں دی بادشاہ پیا دل سوچو کوفیاں لکھ کے نبی دا ویر کے پیاد ہے سوچو نہ میرے بار وچ راز خدا میں آپ اللہ اکبر اللہ اکبر انہیں حق بندہ ہے کہ سونے ہاتھ کھڑے کیتے نے یار سونی تائید کرتی نے بادشاہ پیا دل سوچو سوچو نہ میرے بار وچ راز خدا میں آپ بادشاہ پیا دل دنیا جیندے تے خلق تھئی کن دی صدا میں اللہ اکبر اللہ اکبر اچھا الحمدللہ تسا ایڈی سونی 70 قصیدے دی شروعات چا سنی ہے لیکن جڑے 3 شیران دے پین دا دعا لیتا اے ہیں میں دے داں جڑے 3-4 بندے اجانی میری نظران دے اگے بیٹھیں تے بدی ہاتھ بیٹھیں شیر میں پہلا تے انہاں دے حوالے پیا کریں دا امیر کائنات حسنین دا بابا کوفیاں لے کے پیا دل خالق کرے دا ہے سنو لوگو ارادہ بسی فقط خالق کرے دا ہے سنو لوگو ارادہ بس فقط آدم اگر بناوڑے دیندہ بنا میں سارے بھائی سارے اے علی بھائی 2 شیر باقی بھائی اس قصیدے دیتے ایک اور قصیدہ تے یا علی تو ساڑھے حق کے دعا اساں تھوڑے حق کے دعا عبادت دی رٹ لائی ہوئی نے جو ساڑھے کولو اتنے روزے تے ونجنا اساں تو انہوں نہیں پتا جنت یار عبادت جو کول ہوئے مقصد لالچ کیڑی ہوندی ہے جنت دی اتنی حج و زیارات مقصد جنت سار چوے بھائی امیر کائنات اور درجات بلند ون حاجی امیر افضل راکٹ مرحوم دے انہاں دے جملہ آ گیا مالک انہاں دے درجات بلند فرماوے او پڑھ دے ہوندے ان عبادت کر نہیں مسلے ویڑ تے کھا چھوڑ وہ آدھیان یہ سائیاں دی محبت دلے چ نہیں تو نماز عبادت ایمیں ہیں جی میں سٹینڈ تے سینکل ہوئے تے پیڈل ماری رکھ کسی مگسیاں آلے دربار آلے اس سینکل کڈے ونجنا جیڑا سٹینڈ تے ہو سی چاہے ساری زندگی پیڈل ماری رکھے میں بسم اللہ کراؤ سر چوئے امیر کائنات کوفیاں لے کے پیا دل کر کے عبادتا تسا راضی خدا کر دے ہو کر کے عبادتا تسا راضی خدا کر دے ہو جے ندر نال گھنے گھدی رب دی رضا میں آئے اے علی ماں حسین دی راضی ہونے بھائی آخری شیری پڑھنا چاہ او میرے ساؤنڈاں ڈباں تو پچھے چوپ بھیرا تو سائیں ہاتھ چاہو تے آکھو پڑھ سیدادہ آخری شیر بھی آکھو چاہ میں بسم اللہ کرنا سار چوائے بھائی تاریخ دی ایک بہت بڑی بات بزرگ میں اس شیرج کر گیا اگلا شیر جڑا میں پڑھنے لگا تاریخ دا ایک بہت بڑا خلاصہ میں شیر دے ذریعے ازاداران دیا جھولیاں پاون لگا بادشاہ پیا دل ماہر جایا ہاتھ میں دا پوچھیا نبی تو کون ہے
بول پویا اللہ اکبر اللہ اکبر میں بسم اللہ کرا بادشاہ پیا دل باہر جایا ہاتھ میں جا پوچھیا نبی تو کون ہے پردے تو باہر آ کرے میں آکھیا میں اللہ اکبر الحمدللہ سیدہ دعا پہ کریں دا میں راضی کھڑا ماں حسین دی تھوڑے تھے راضی انشاءاللہ این ذکر دا صدقہ تیرے جوانہ دیاں زندگیاں درا دو بزرگاں دا سایہ تیرے سر تے کہے مدیم ہوئے اگر اجازت ہوئے تو ایک دی ایک ستر کم از کم ادھی صدی پرانا قصیدہ پردہ این واسطے پیاں بزرگو جو قرآن پرانا نہیں ہوندہ صبح پر قرآن اتنا ہی ثواب ہے دوپہری پڑھ قرآن اتنا ہی ثواب ہے شام پڑھ قرآن اتنا ہی ثواب ہے اگر عزاداران دی اجازت ہوئے تب باوے 38 والے دا پڑھ ہویا قصیدہ بادشاہ امیر کائنات دی عظمت شان دساور لگا قصیدے دی شکل ہے آخری بندے تک صلوات قصیدے علی پڑھو چا مل گئے پھر بھی کوشش کرو صلوات مل کے تے باواز بلند تلاوت کرو اچھا جی اگر سیدی منہ نے ہوتا رل کے تے ایک ہور ہی پڑھو چا صلوات آ سناوا قصیدہ یا اللہ دا فرمان یا نبی دا قرآن سجے کھبے علی لالا ذاکری ساکو تڑا نہیں آئی سات پشتہ گزر گئیاں نہیں ساکو ڈا نہیں آئی میں نبی دی حدیث سنان لگا تے چوپ باؤ تھوڑی مرضی بولے سوتا ثواب کیونکہ با جماعت نماز دا اجر زیادہ ہوندہ ہے میں نیتی کھڑا تو تساں با جماعت پڑھو میرے نام آ سناوا میں تے کو حدیث نبی آ سناوا میں تے حدیث نبی یار کہنی سوڑی گل میں شروع کی تھی بھئی آ سناوا میں تے کو حدیث نبی ماں حسین دی راضی ہوں نے نبی جیند دل وچ علی دے ولا کوئی نہیں الحمدللہ ماں حسین دی راضی اے ہون ہاتھ چاہ کے تے سارا دعا دیتی ہے شاللہ بیڑے آباد ہم نے 70 سنے بھئی مولا دا ذاکر مالک عرشان دے بخت لاوے میرے بھیرا منو انہوں بھی جلدی ہے مخصوص طریقاً ہر کوئی اپنی جاتے ٹھیک ہے جلدی تو ہون دیئے لیکن میں نے جلدی نہیں میں ایک جنازہ 3 بجے ونج پڑھنا ہے آمد پور سیال تے اتھو ونجنا ہے سدھا جنازہ تے طبیعت میری بڑی خراب ہے بخار ہے میں نو تُساں دعا چکرے سو تے لین جانے تے حسین جانے میں مجلس کوئی نہیں پڑھنی ایہا مجلس تے آیا کھڑا سارچہ ہوئے بھئی قصیدہ شروع کیتا ہے آ سناوا میں تے کو حدیث نبی جیندے دل وچ علی دی سارے بولو جیندے دل وچ علی دی قصیدہ شروع ہو گیا فردیسانی پڑھنی پہنچ دیئے کیونکہ بات اجن کھلی نہیں بات حالاں کمپلیٹ نہیں ہوئی سارے میرے دیکھ دے بیٹھے میں تینوں سمجھاوا آ سناوا میں تے جے دے دل وچ علی دی ولا کوئی نہیں خرچہ جے دے دل وچ علی دی ولا کوئی نہیں جے دے دل وچ علی دی ولا کوئی نہیں میں کو رب دی قسم میں صحیح آکھدا میں کو رب دی سنے آکھدا میں کو رب دی قسم میں صحیح آکھدا خلد وچ ایسے پیدے دی جا کوئی نہیں آئے ہائے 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 اللہ اکبر علی علی خلد وچ ایسے بندے دی جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں مسجد نبوی کائنات دی قیمتاں دی 17 خدا دی قسم نے میری ذاکری اس تو بڑا شعر کوئی نہیں
سیدہ تے قسم چاہی کھڑا مسجد نبوی کائنات دا سب تو وڈا نمازی پاک محمد نبی دا سر سجدے تے حسین دا بچپن سر چاہویں بھائی حسین خرامہ ٹر دے ہوئے نانے دی پوشتے سوار ہوئے ہن صحابہ التظار چل جو نبی سر چاہوے تے اساں سر چاہواں بولو یار کوئی تا ہاتھ چھوڑ کے ہن علامہ اقبال بن بیٹھے کوئی ہاتھ بن باؤ تا بہتر ہے سر چاہویں بھائی صحابہ التظار چل نبی سر چاہوے تے اساں سر چاہوا نبی التظار چے جو جبرائیل آوے تے میں سر چاہوا جبرائیل انتظار چے جو خالق بھیجے میں جاوا اور خالق انتظار چے جو حسین لاوے تے میں آکھا اے ہن بولے آنا اللہ اکبر مہربانی جی جائیں ویلے کافی دیر ایک دفعہ نہیں 50 دفعہ نہیں 70 مرتبہ نبی تسبیح نو تول ڈتا جی میں حسین نانے دی پوشتے بیٹھے ہیں نماز الاشارہ کیتا تے مسکرا کے پیا دے جانتا میری پہچان کرے میں حرارے خدا اللہ اکبر کیا بات ہے بھائی میں بسم اللہ کرا مالک نیاز قبول کریں نے جی میں حسین بادشاہ نانے دی پوشتے بیٹھے ہیں تے تسبیح ودھی تسبیح طول نپا اوے حسین بادشاہ جی میں نانے دی پوشتے بیٹھے ہیں نماز ڈٹھا تے مسکرا کے اشارہ کر کے پیا دے جا میری پہچان کر میں حراز خدا ذکر بے سود ہے تو ہے نظر کرم میں نیاز خدا تو سچا میں نیاز خدا تیرے عامل میں شیطان بن دے ڈٹھے تیرے بن دے ڈٹھے تیرے عامل میں شیطان بن دے ڈٹھے میرے حبدار کی تے سزا کوئی نہیں ہائے اللہ اکبر ماں حسین دی راجہ سار چاہے بھائی مسلمانوں شیعان حیدر قرار علی دے مننا لے میں حدیث کھڑا پڑھ دا قصیدہ نہیں نبی دی حدیث میں سارے تفصیل جڑی تھانو سنائیے نا میں نبی دی حدیث پڑھیے سجے کھبے میں گیا نہیں میرا یہ آخری قصیدہ ہے سر چوے بھئی کافی دیر بزرگو کافی دیر نماز تے حسین دا ہویا مکالمہ کافی دیر تقرار ہویا مکالمہ ہویا سر چوے جن ویلے کافی دیر گزریے حسین بادشاہ نماز الڈے کے مسکرا کے پیا دے تیری چاک میرے بابے کو شاہر بطول آکھ دے وہ ہاتھ شامے آچا بھڑیا اللہ اکبر ماں حسین زندے وہ ہاتھ بولا دو چانا رائے حیدری حسین بادشاہ نماز لے کے پیا دے میرے بابے کو شاہر بطول آکھ دے سلطان ہے تو فروح تے میں کو وصول آکھ دے سارچا تے میں کو وصول آکھ دے تیری ہر ایک قضا دی ادا ہے مگر تیری یہ لفظ سمجھے مگر میری ایک بھی قضا دی ادا کوئی نہیں اللہ پردہ پیا ودا ٹر دائی نان کیا گلیاں وچ سونی ہائے کیتے نے بزرگو
کون ودا ٹرد ہے تے کیڑے ویلے ودا ٹرد ہے جندے بھرا دا نا عباس آئی ودا ٹرد ہے نانکیاں گلیاں ویچ تے 3 سال دی دھی کوچا کے دیکھے در دیوار مدینے دے حسرت دی دے بزرگاں دے انداز جی اربان شروع کیتا ہے ٹر گئے پہننا جی کرا نہ کر او دیکھے در دیوار مدینے دے حسرت دی دے آئے صدقہ اور کیا تھا تے کھڑا اپنے آپ پیچی آدھے سید تے اکھیاں چونیر وہا کے کیڑی گال راتی ٹر ویسا آئے امید اللہ راتی ٹر ویسا گار چالی وچی کا دھی بیمار آئے صدقہ سونے ہے کی تھی نیا عزادار میں کوشش کریں دا لالا میں کوشش کریں دا جو ایک بھی آوینی دکھاں دردنال سنا واچا اللہ گواہے 3 سال دی دھی کچا کے حسین مادی قبر تے آیا ہے آئے امید اللہ کہ دی غربت یار حسین تھے مادی قبر دے نال معصومہ نو لٹایا مادی قبر نو ہانا لا کے آدھے تکو آخری ویلے ملان آیا تے نالے آئی کرن سلامے اوہی کدھی بیمار ٹکائی ویدائیو دا رکھ سو آپے حسین دے اماں تیرے نانے تیرے بابے دی امت رہن نہیں دیتا اماں میں دھیا بھیڑا نال را کے کربلا پیا ویدہ